کہ جس طرح لفظاں یا شکلان اسی طرح معنی نیا بھی شکلان، لیکن معنی نیا شکلان ویکھنے تے سمجھنے والے او اہل مانن جڑی دنیا ہی ہو رہے، جڑے انہاں سیائیاں نال لکھے لفظاں تو بعد جہانے مانا چ قدم رکھنے تے او معلوم کرنے تو بعد محسوسات بھی دنیا چ قدم رکھنے.